کرم اللہ وجہ الکریم آپ فرماتے ہیں کسی آپ دے دوست نے سوال کیتا کہ حضور دونوں اسی جدو ویکھنے ہیں نا تے دو حالتاں دے اندر زیادہ تر ویکھنے کہ یا تے تسی نماز پڑھ رہے ہوندے ہو تے یا تسی اللہ رب العزت دے پاک کلام دی تلاوت کر رہے ہو. ان دی وجہ کی ہے؟ حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ نے فرمایا کہ جدوں توجہ رکھیا جی میری گل سنیا جی آپ نے فرمایا کہ جدوں میرا دل کردا ہے نا کہ میں اپنے رب دے نال گلاں کراں جدوں میرا دل کردا ہے میں اپنے رب دے نال گلاں کراں تے پھر میں نماز پڑھاں. سبحان اللہ. یاد رکھنا اسا نماز پڑھنے ہیں نا جیڑا بندہ دنیا دے خیالاں تو سارا کچھ کنڈ مگر کر کے نماز دے اندر کھڑا ہو جائے گا نا اس نو بڑا لطف آندا ہے. اگر اسا اس نماز دا مزید ترجمہ یاد کر لیے نا جڑا اسی عربی پڑھنے اسی تے صرف عربی پڑھنے سانو پتہ نہیں لگدا بھی اسی کر کی رہے ورنہ اسی اندا ترجمہ سیکھ لیے نا نماز دا تے سانو اتنی لذت ہو رہا ہے کہ جنہ اسی نماز پڑھن سے پہلا مزہ اسی لینے اتنی لذت سانو نماز پڑھن دے اندر ہو رہا ہے. کیوں اسا کھڑے ہو جانا دیکھو اللہ اکبر یا اللہ اسا ہاتھ باندھ لے ادب دے نال کہ تو سب تو بڑا ہے تو سب تو بڑا ہے. پھر اس صبح سبحانک اللہ تو اللہ رب العزت دی تعریفاں بیان کرنی شروع کر دیتیاں. الحمدللہ رب العالمین یا اللہ ساریاں شاناں تیرے واسطے نے ساریاں تعریفاں تیرے واسطے نے جڑے تو سارے جہاناں نو پالن والا ہے. یعنی ٹوٹل نماز اسا اگر کھڑے ہوئے تے تاں وی اپنے رب دی حمد بیان کیتی اسا جھک کے رکوع دے اندر آئے تے تاں وی اپنے رب دی حمد بیان کیتی شان بیان کیتی. پھر اسی کھڑے ہوئے رب دی شان بیان کیتی اپنی جڑی پیشانی عزت والی اینو سجدے چ رکھ کے بھی اسا عرض کیتی پروردگار عالم سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی. یعنی اسی اگر اندا نماز دا ترجمہ یاد کر لیے تے سانو مزید اتنی لذت ہو رہا ہے جنی نماز پڑھ. بہرحال جڑی میں گل کرنا چاہنا کہ نماز اسا پڑھنے ہیں اے نماز ضروری ہے بندے واسطے ہر مسلمان بندے تے ضروری ہے نماز قائم کرنا نماز ادا کرنا. لیکن ایک کلا نماز پڑھنا اور ایک جماعت دے نال نماز پڑھنا اس دے متعلق جڑا آج دا ساڈا عنوان ہے اللہ رب العزت نے فرمایا واقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین. نماز قائم کرو زکوٰۃ ادا کرو اور رکوع کرو رکوع کرنے والیاں دے نال رکوع کرو رکوع کرنے والیاں دے نال. یعنی اللہ رب العزت نے با جماعت نماز ادا کرن دا اپنے پاک کلام دے اندر سانو حکم ارشاد فرمایا. ایندے تے حدیث مبارکہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی بے شمار اور لا تعداد احادیث مبارکہ نے کہ جنہاں تو سانو ثابت ہوندا ہے کہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے با جماعت نماز کرن دا ادا کرن دا سانو کیویں حکم ارشاد فرمایا. بخاری شریف دی حدیث مبارکہ ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کرتے ہیں نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا کہ نماز جڑی ایک بندہ کلا ادا کردا ہے ایک بندہ جماعت دے نال نماز ادا کردا ہے. ایک بندہ کلا نماز ادا کردا ہے ایک بندہ جماعت دے نال نماز ادا کردا ہے. ہن جڑا کلا بندہ پڑھے گا تے جڑا جماعت دے نال پڑھے گا اللہ رب العزت پتہ ہے انہوں کتنا ثواب عطا فرماندا ہے. حضرت عبداللہ بن عمر روایت کرتے ہیں نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کہ کلا بندہ نماز پڑھے تو انہوں ایک نماز دا ثواب ملتا ہے. اگر بندہ جماعت نال نماز ادا کرے گا تو اللہ رب العزت اس نو ایک نماز دا 27 نمازاں دا ثواب عطا فرمائے. ایک نماز دے بدلے کتنا 27 نمازاں دا ثواب عطا فرمائے گا. اے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے با جماعت نماز ادا کرن دا سانو حکم ارشاد فرمایا. اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کرتے ہیں صحیح مسلم شریف کی حدیث مبارکہ ہے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کہ جڑیاں دو نمازاں نے نا کہڑیاں دو ایک فجر تے ایک عشاء یہ دو نمازاں منافقاں واسطے بڑیاں بھاری نے. تھوڑا جہا غلط غور کرے جے حدیث پاک دے الفاظ دے غور کر کے اسی اپنے آپ نو سمجھن دی کوشش کریے کہ اللہ رب العزت دے سونے محبوب نے فرمایا کہ جیڑا بندہ فجر دی اور عشاء دی نماز ان دے واسطے بھاری ہے مشکل انہوں لگ دی ہے کہ جیڑا منافقاں دے درجے چ قدم رکھتا ہے. اور نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا اگر انہاں نو بھی پتہ لگ جاوے نا کہ اے فجر تے عشاء دی با جماعت نماز ادا کرن دی فضیلت کی ہے سرکار فرمایا اے پیراں دے بال گھسیٹ دے ہوئے مسجد جا کے نماز با جماعت دے نال فجر دی تے عشاء دی نماز ادا کرن. اور اسے حدیث دا دوسرا حصہ ہے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کہ جڑے لوگ گھراں چ نماز پڑھتے سرکار فرمایا کہ میرا ارادہ میں ارادہ کرنا حدیث پاک دے الفاظ نے میں ترجمہ کر رہا سرکار فرمایا میں ارادہ کرنا کہ میں اپنی جگہ تے نماز پڑھان واسطے کسی نو مقرر کراں اور نال
کچھ ایسے لوگوں لواں کہ جنہاں کولے لکڑیاں دیاں گٹھاں ہون لکڑیاں ہون تے میں انہاں لوگاں دے گھراں جا کے اگ لا دیواں کہ جڑے مسجد دے اندر با جماعت نماز ادا نہیں کرتے. یہ جڑا بندہ جماعت دے نال نماز ادا نہیں کرتا اللہ دے سونے محبوب نے اس واسطے وعید فرمائی. اور مسلم شریف دی حدیث مبارکہ حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کرتے ہیں نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ نماز جماعت نال پڑھن دے ارادے نال گھروں وضو کرے جدو وضو کر کے گھروں چلے گا نا اللہ رب العزت ایک ایک قدم دے بدلے سرکار فرمایا اللہ رب العزت نے فرشتیاں نوں حکم فرمایا ہے کہ اے جننے قدم چلے نا ایک ایک قدم دے بدلے اینوں 10 نیکیاں دے نامہ مال لکھ. سبحان اللہ. اپنے گھروں بندہ چلیا وضو کر کے قدم رکھیا ایک ایک قدم دے بدلے کتنی نیکیاں 10 نیکیاں. صرف ایتھے ہی نہیں حدیث مبارکہ کا جڑا اگلا حصہ ہے سرکار فرمایا کہ اگر وہ بندہ جماعت تو پہلے آ جائے اگر وہ بندہ جماعت تو پہلے آ جائے مسجد دے اندر تے پھر اگر وہ جماعت دے انتظار واسطے جڑا چند منٹ چند لمحے جڑا چند گھڑیاں بیٹھدا ہے نا سرکار فرمایا پتہ ہے ان دی کتنی فضیلت ہے. اللہ رب العزت فرشتیاں نوں فرماتا ہے کہ اے میرا بندہ میری عبادت کرنے واسطے اینی تگودو کر کے پہلے اگر آ کے بیٹھا ہے نا اے فرشتیو ایندا نام میرے عبادت گزار بندیاں دے وچ لکھ دے. سبحان اللہ. صرف ایتھے ہی نہیں اللہ رب العزت فرماتا ہے دریائے رحمت اور جوش چاہتا ہے. سرکار فرمایا اللہ رب العزت فرماتا ہے فرشتیو اگر اے میری یعنی امام دے پیچھے با جماعت نماز ادا کرنے واسطے اگر آ کے اے بیٹھا ہے نا تو صرف ایتھے ہی نہیں ایندا نام میرے انہاں فرما بردار بندیاں دے وچ لکھ دیو کہ جنہاں نے اج تک میری نافرمانی کیتی کوئی. سبحان اللہ. اور یہ اجر صرف ایتھے ہی نہیں سرکار فرمایا کہ جدو بندہ نماز جماعت دے نال اوہی بندہ جڑا وضو کر کے گھروں نکلیا سی جماعت دے نال جدو نماز ادا کر لے گا نماز ادا کرن تو بعد جدو واپس پلٹے گا اپنے گھر دی طرف جدو تک اپنے گھر دی دہلیز سے داخل نہیں نہ ہو جائے گا اللہ رب العزت انہوں پھر ایک ایک قدم دے بدلے 10 نیکیاں دا ثواب عطا فرمائے گا. اے اساں مختلف عذر بنا لینے کوئی مہمان گھر چا جائے تے او مہمان دی جناب عزت واسطے اسی فرض نماز جڑی اس نوں تاخیر کر دیں کوئی اور ایسا معاملہ بن جائے وہ مجبوری دے تحت اسی آخنے جی وہ ہن سانوں مجبوری بن گئی. یاد رکھنا مسلم شریف دی حدیث مبارکہ ہے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دا فرمان ذی شان ہے حضرت ابو ہریرہ راوی نے اس حدیث مبارکہ دے ایک نابینا صحابی سی یعنی جس نو نظر نہیں آندا سی وہ آیا نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دے اندر تے آ کے عرض کیتی سونا مینوں نظر نہیں آندا تے مینوں کوئی لے کے آمن والا بھی کوئی نہیں تے گھر میرا دور ہے میں آ نہیں سکتا تے مینوں اجازت دیو کہ میں اپنے گھر دے اندر نماز پڑھ رہا. اچھا سرکار پہلے جڑے حدیث پاک دے الفاظ نے سرکار فرمایا کہ تو اپنے گھر پڑھ لے. وہ صحابی جڑا نبینا صحابی سے وہ تھوڑا جا ٹریا چند قدم چل کے گیا نا سرکار نے آواز دی سرکار فرمایا انہوں واپس بلاؤ نا. وہ جدو واپس آیا سرکار فرمایا کہ کیا تو اپنے گھر دے اندر آزان دی آواز سننا ہے. سبحان گل سمجھ نہیں آئی گل. وہ صحابی نے عرض کی تھی سونے محبوب نے فرمایا کہ کیا تو اپنے گھر دے اندر آزان دی آواز سننا ہے. اس نے عرض کی تھی حضور میں سننا تے سرکار فرمایا بھاویں تینوں جویں مرضی آنا پوے جڑی نماز او مسجد دے اندر جماعت دے نال آ کے ادا کر. سبحان. یہ انی سرکار نے ضروری اور حضرت انس بن مالک جامع ترمذی شریف دی حدیث مبارکہ حضرت انس بن مالک روایت کرتے ہیں نبی پاک صلی اللہ تعالی وسلم نے فرمایا کہ جڑا بندہ 40 دن جماعت دے نال نماز ادا کر لوے نا یعنی 5 ٹائم دی نماز با جماعت 40 دن مسلسل جیڑا بندہ جماعت دے نال پڑھ لوے اللہ رب العزت دے مقدر دے اندر 2 ایسیاں چیزاں پکیاں لکھ دیندا ہے. سبحان. 2 چیزاں پکیاں لکھ دیندا ہے. وہ 2 چیزاں کیڑیاں نے ایک تے اس تے اللہ رب العزت اس دے دل دے اندر جڑی نفاق دی مرض ہوندی ہے جس دے نال بندہ گناہاں دی طرف مائل ہوندا ہے یہ اللہ رب العزت اس تو نجات عطا فرما دے. اور وہ جڑا 40 دن مسلسل جماعت دے نال نماز ادا کردا ہے اس دی برکت دے نال اللہ رب العزت مکمل طور تے جہنم دی اگ تو اس نو آزادی اس دے مقدر دے اندر لکھدا. یہ جماعت نال باقاعدگی دے نال نماز ادا کرن دا اتنا اجر ہے اور سب تو زیادہ اجر پتہ کس نو ملتا ہے. حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کرتے ہیں نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا کہ جڑا جنی دوروں چل کے زیادہ آئے گا نا جنی دوروں چل کے زیادہ آئے گا اللہ رب العزت
جماعت دے نال ادا کرنے والیاں دے نماز ادا کرنے والیاں دے وچوں سب نالوں زیادہ اجر اس نو عطا فرمائے گا جڑا جنی دوروں چل گیا. اج ویکھو نا اج ہے ہن اسی جمعہ واسطے سارے دوست صاحب ماشاءاللہ آ رہے ہیں نماز اسی پڑھ لیں گے تے اسی نماز ہی بڑی مشکل جنال نا بس وہ بھی اگر قرات لمبی ہو جائے تو بعض اوقات میرا خیال ہے کہ بندے اکتا جاندے ہون گے کہ شاید ٹائم زیادہ ہو گیا یا یہ گفتگو جڑی ہو رہی ہے تے اگر اندر 2 منٹ ہو گئے پھر اسی نماز پڑھتے سر سلام پھیریا تے واپس جناب ادھر سلام پڑھی رہا ہوندا ہے تے اسی اس ٹائم جتیاں ہاتھ سکیتیاں ہوندیاں تے گھرے پہنچ جانا. یاد رکھنا ہر عبادت تو پہلے صحابہ دا جڑا طریقہ کار سی ہر عبادت تو پہلے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دے اندر بھی درود و سلام پیش کرتے سن اور عبادت کرن تو بعد بھی نبی پاک صلی اللہ تعالی وسلم دی بارگاہ دے اندر درود و سلام پیش کرتے. سبحان اللہ. جڑا عنوان ہے میں عنوان دی گل کرنا چاہنا اساں ساڈیاں اج پتہ نہیں کتنیاں فرض نمازاں نے جڑی او رہ جاندیاں. جماعت نال ادا کرنا تا ایک الگ چیز ہے نا. ساڈیاں نمازاں ویسے ہی قضا ہو جاندیاں حالانکہ صحابہ کرام اور اولیاء اللہ نے سانو جڑا طریقہ کار دسیا ہے نا اگر اساں انہاں دی زندگی نو پڑھ کے ویکھیے. حضرت عبداللہ بن عمر فرماندے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بیٹے نے حضرت عبداللہ آپ فرماندے نے کہ میرے بابا جان ایک دن نا ایک ساڈا باغ سی تے اس باغ دے اندر چلے گئے. جدو باغ دے اندر واپس آئے نا نماز جڑی عصر دی نماز دا ٹائم سی تے آپ جدو باغ دے اندروں چکر لا کے واپس آئے نا تے عصر دی نماز دی جماعت ہو گئی سی. میرے لفظ تے غور کریں نماز قضا نہیں ہوئی سی. نماز قضا نہیں ہوئی سی. حضرت عمر فاروق جدو واپس آئے تے عصر دی نماز دی جماعت ہو گئی سی. آپ جدو مسجد دے اندر آئے نا تے آپ نے ویکھیا کہ لوگاں نے جماعت دے نال نماز ادا کر لی تے آپ نے پڑھیا انا للہ و انا الیہ راجعون اور آپ نے انہاں سارے جڑے مسجد دے اندر لوگ بیٹھے سن سارے نو مخاطب کر کے فرمایا کہ اج اس باغ دے اندر جڑا میرا باغ ہے اس باغ دے اندر جان دی وجہ تو میری عصر دی نماز دی جماعت فوت ہو گئی لہذا میں آج تو بعد اے باغ ہے جڑا اے اللہ دی راہ صدقہ کرنا تاکہ میری اس نماز دا کفارہ بن جائے. سبحان اللہ. تھوڑا جا غور کرو نا اس گل کہ نبی پاک صلی اللہ تعالی وسلم دے غلاماں دی تا اگر جماعت دے نالوں بھی نماز جڑی رہ جائے قضا نہیں جماعت نالوں رہ جائے کہ وہ اللہ رب العزت دی بارگاہ دے اندر اتنا کفارہ پیش کرن کہ اللہ سانو معاف فرما دی تے ساڑیاں قضا ہو رہی ہیں سانو پتہ ہی نہیں ساڑی زندگی دی کتنی قضا ہو گئی. اج تک کدے کوئی فکر کیتی ہے؟